اقبال کہندا، دلبری بہ قاہری جادوگری است۔ کیوں جی؟ اور دلبری با قاہری پیغمبری است۔ اقبال کہندا، گل ہووے تے اوہدے اندر جلال نہ ہووے، اقبال کہندا، ایہہ تے جادوگری اے، ایہہ تاں بندے پھسان دا طریقہ اے۔ دلبری بہ قاہری جادوگری است اور با قاہری پیغمبری است۔ اقبال کہندا، گل ہووے تے اوہدے اندر تنتنا ہووے، اگلے دا کلیجہ پاڑ کے تے باہر نکل جائے، کہندا، ایہہ اسلام دا مزاج اے۔ او جی، اوہ حضرت صاحب تاں کسے دے خلاف گل ای نہیں کردے۔ میں آکھیا، حضرت صاحب نہیں اے، اوہ گل وچ ہور اے جی۔ تیرے حضرت صاحب نوں اج تک کسے پتھر نہیں ماریا تے رسول اللہ نوں لوکاں کیوں مارے؟ فیر دس نا مینوں، دس۔ تیرے حضرت صاحب نوں کسے نے برا اج تک نہیں کہیا تے نبیاں دے بارے جو زبان لوکاں استعمال کیتی، اوہ تاں قرآن وچ موجود اے۔ میں تاں ترجمے وی کدے نہیں کیتے جو کجھ لوکاں نبیاں نوں لفظ کہے۔ خود رسول اللہ دے بارے جیہڑے لفظ قرآن وچ ولید بن مغیرہ کہیا، رب نے اوہ نقل کیتے، فیر رب نے اوہنوں کی جواب دتا؟ تیرے حضرت صاحب کیہڑے ہن جنہاں نوں اج تک، جنہاں 20 سال ہوئے نیں امامت کردیاں تے محلے جھگڑا وی نہیں ہویا؟ توں مینوں دس، جیہڑا رسول اللہ دین لے کے آئے، اوہ تاں بھرا نوں بھرا نال ٹکرا دیندا۔ نہیں ٹکرائے بھرا آپس وچ؟ چاچے مامے نہیں ٹکرائے؟ پیو پتر نہیں ٹکرائے؟ میں جس اسلام دیاں گلاں کرنا، اوہ تے بھرا نوں بھرا نال، جے حضور دا غلام ہووے تے سبحان اللہ، جے نہ ہووے تے حضرت ابو عبیدہ بن جراح میدان بدر وچ اپنے پیو دا سر کٹ کے حضور کول لے آئے سن، انج چکیا ہویا سی۔ حضور نے فرمایا، ایہہ کون اے؟ عرض کیتی، جی تاں میرے پیو دا سر اے۔ فرمایا، کیوں کٹ کے لے آیا؟ عرض کیتی، گستاخی جی کیتی سی تے کٹ کے لے آیا میں۔ ایہہ گل اے موت دی۔ آخر تے بزدلاں واسطے خالد بن ولید دا پیغام، دھرنے چ نہیں جانا، ہاں بچیا، اوتھے موت نہ آ جائے۔ کیوں جی؟ ایہہ حضرت صاحب اندر بیٹھے ہوئے نیں، ایہہ باہر نکلے تے شہید ہو جان گے۔ تے میں آکھاں، امیر حمزہ دے جگر تے کلیجے لوکاں کڈھ لئے تے تیرا حضرت بڑا قیمتی۔ میں کہندا ہوندا، جے امیر حمزہ میدان احد شہید نہ ہوندے نا، تے خندق وچ وی اتنا نقصان نہیں سی ہونا۔ ہاں جی، جے جنگ یمامہ وچ وڈے وڈے جرنیل صحابہ شہید نہ ہوندے تے قیصر و کسریٰ انج فتح ہو جانا سی۔ ایتھے کہندے نیں، میں مر جاواں گا تے فیر حضرت صاحب پچھوں کم کی ہونا اے؟ اور میں آکھیا، توں چھڈ پرے، تیرے جیہے لکھاں آئے، اسلام اپنی پاور نال انج کھڑا۔ تیری وجہ توں اسلام نہیں کھڑیا، نہ توں سم دتا اسلام نوں، اسلام اپنی پاور نال کھڑیا۔ کیوں جی؟ ایتھے ہر بندہ سمجھدا بھئی میں مر گیا تے پچھے کی ہونا اے؟ کجھ وی نہیں ہونا، اسلام نوں برکت ہونی۔ شکر نہ کریے توں، خون تیرا آوے تے اسلام ہور ترقی کرے۔ ایہہ کئی لوک اپنے پیراں دے بارے تے اپنے استاداں دے بارے کہندے، جی ساڈا استاد مر گیا تے فیر؟ میں کہیا، تیرے استاد جیہے لکھاں مر جان تے چنگا اے، چل کم از کم ٹرمپ نوں اسی پیغام دیواں گے، جلدی امریکہ فتح ہو جائے گا۔ ایتھے اندر بیٹھے نیں جی، وہ بڑا کام کر رہے ہیں۔ میں آکھیا، مینوں وی دس نا، کعب بن مالک نمازاں پڑھیاں کہ نہ پڑھیاں جدوں حضور تبوک ول گئے؟ پڑھیاں کہ نہیں؟ مسجد نبوی شریف وچ پڑھیاں نمازاں۔ سارے دین دے کم کیتے کہ نہیں کعب بن مالک نے؟ فیر حضور 50 دن کیوں نہیں بولے؟ دس مینوں، ایہدا جواب دے توں۔ دل تے ہتھ رکھ، سچ سچ دس۔ جی، جیہڑا الاہم فالاہم ہوندا، وڈا کم پہلے ہوندا۔ ختم نبوت تے حملے توں بعد دس توں کیہڑے دین دا کم کرن اندر بیٹھا ہویا، مینوں وی دس۔ ہاں جی، ہوتے کہاں خلیل و بنا، کعبہ و منیٰ، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، اور مولا علی نے واری تیری نیند پر نماز، اور وہ بھی عصر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے۔ ہاں تو نے انہیں جان دی، انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے۔ ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی۔ میں کہا وظیفے تیز نہیں، گل وچ ہور اے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ یہ جہاں چیز، اقبال گپ تھوڑی لائی اے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و۔ ایہہ اندروں سارے ہلے ہوئے نیں، تسی تھوڑا جیہا کھڑے ہو جاؤ، اسلام آ جانا۔ بس ہن تہاڈے تے منحصر اے۔ ہاں، تسی ہن کی فیصلہ کرنا اے تہاڈے اتے۔ صدیاں بعد اک ماحول بن گیا اور خالص لوکاں دا ماحول بن گیا۔ ہاں جی، خالص لوکاں، تسی خالص لوک بیٹھے ہو نا، میری تقریر عام بندہ نہیں سن سکدا۔ توبہ، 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 توبہ۔ اوئے توبہ، پرے کرو، اوئے پرے کرو، ایہہ گالاں کڈھدا، ایہہ بڑا فلانا، اوئے ایہنوں پرے کرو، ایہہ تے متشدد اے، ایہہ تے انتہا پسند اے۔ اوہ تے 2-2 میل پرے نال سن کے نسدے نیں۔ تے جیہڑے تسی سن بیٹھے ہو، ایہہ خالص نہیں؟ بازار وکانا سونا تے سونا کئی قسماں نا ہونا۔ ہاں جی۔ کیوں جی؟ ہاں۔ کیوں جی، ہے نا ایہہ گل؟ تے سونا کئی قسماں دا ہو۔ ہاں جی۔ اس واسطے تسی جیہڑا ہو نا، خالص لوک بیٹھے ہو، تے بڑا ماحول بن گیا اسلام دے آن دا۔ ایہہ ہن تسی اس موقع نوں ضائع کرنا اے یا حضور دا دین تخت اتے لیانا اے؟ ہاں، بس فیصلہ تیرے ہاتھ میں ہے، دل یا شکم، اقبال کہندا اے۔ ہن فیصلہ تسی کرنا اے کہ پیٹ بھرنے یا محمد عربی نال محبت کر کے اپنے دل زندہ کرنے تسی۔ کیوں جی؟ ایہہ تہاڈے ہتھ چ فیصلہ اے۔ اسی توں مراد اے پوری تحریک لبیک یا رسول اللہ۔ مراد، اسی توں مراد میں نہیں ہوندا، میں تے پانی 2-4 فٹ پرے پیا ہووے تے پانی نہیں پکڑ سکدا، میں تے اتنا معذور آدمی ہاں۔ ایہہ مراد اے تسی لوک ہو سارے۔ اسی تہاڈے واسطے اک ماحول پیدا کر دتا کہ نہیں یار، صدیاں بعد وی کوئی دین واسطے کھڑا ہو جائے تے مردا بندہ نہیں۔ جے مردا ہوندا تے میں کدوں دا مر چکیا ہوندا۔ میں اپنے بارے تہاڈے نال گل کر رہیا، واللہ میں کدوں دا، انہاں نے جیہڑے جیہڑے حربے استعمال کیتے نیں، تے میں کدوں the heart attack ہو چکیا ہوندا۔ آخر بندہ بندہ اے نا، آخر اک حد ہوندی ظلم و ستم دی وی۔ لیکن مینوں ہر واری اک نواں مزہ آیا انہاں دے ظلم و ستم سہن دا، اک نواں مزہ آیا کہ میں آکھیا، یار کوئی گل نہیں، توں کیہڑے کم کیتے نیں؟ توں ویل چیئر تے بیٹھیا، توں کی ہویا جے روٹی نہیں ملی تے کیہڑی بات اے؟ تیرا گھر سارا لٹ کے لے گئے تے کیہڑی بات اے؟ مالک تینوں ہور دے جان گے۔ کیوں جی؟ پترا میرے نوں ماریا انہاں نے، لٹا لٹا کے کٹیا، مارن دے قریب جب پہنچے تے انہاں دی جان چھوڑی۔ میں آکھیا، مر وی جاندے تے صحابہ دے بچے نہیں مرے، شہید ہوئے، تے ساڈے مر گئے تے کیہڑا ہونا؟ جیلاں وچ میں آکھیا صحابہ نہیں گئے، نبی نہیں جیلاں وچ گئے؟ جناب یوسف علیہ السلام کتنے سال جیل وچ رہے؟ 9 سال آپ جیل وچ رہے، اللہ دے نبی۔ ہاں جی۔ تے اسی جیلاں وچ اگر رہ رہے تے کیہڑا کم ہو جانا اے؟ تے جیہڑے باہر نیں اوہ نہیں مردے؟ ہاں جی، باہر وی جاندے جاندے لوک مر جاندے نیں، جاندے جاندے ایکسیڈنٹ ہو جاندے نیں، جاندے جاندے پتہ نہیں کیہڑیاں کیہڑیاں لوکاں نوں بیماریاں لگ جاندیاں نیں۔ جے جیل وچ مر گئے تے فیر کی ہونا اے؟ کجھ وی نہیں ہونا۔ جدوں سیدنا صدیق اکبر، میں ایہہ گل پلے بدھی ہوئی، جدوں ملک پورا عرب انج لپیٹ وچ آ گیا نا، حضور دی تشریف آوری توں بعد ہر طرف افراتفری پھیل گئی، تے سیدنا صدیق اکبر نے خالد بن ولید نوں بلایا، فرمایا، خالد، توں حالات ویکھ رہیا؟ انہاں کہیا، جی ویکھ رہیا۔ فرمایا، انہاں نوں ہن قابو کرنا اے، تے میں تینوں دو گلاں کرنا، انہاں دوواں تے توں عمل کیتا تاں اسلام فیر اک واری پوری دنیا نوں دس دے گا اسلام کی وے۔ انہاں کہیا، جی دسو۔ آپ نے فرمایا، شہرت کولوں بھجیں، شہرت دے پچھے نہ نسیں، تے عزتاں تیرے پچھے پچھے نسن گیاں۔ اک تاں ایہہ گل، تے دوسری فرمایا، موت دے پچھے نسیں، کہویں ادھر آ، ادھر آ، تے زندگی مل جائے گی، موت نہیں آئے گی۔ ایہہ دو گلاں خالد بن ولید نوں سیدنا صدیق اکبر فرمائیاں۔ عزت پچھے نہ نسیں، عزت تیرے پچھے آئے گی۔ تے موت نوں کہویں ادھر آ، تے موت تیرے نیڑے نہیں آئے گی۔ فیر گل انجی بنی، قول خالد بن الولید حین حضرته الوفاة۔ فیر جدوں سیدنا خالد بن ولید تے موت آئی، تے آپ نے فیر اس ویلے موت نوں ویکھ کے فرمایا، لقیت کذا وکذا زحفا فما فی جسدی شبر الا وفیہ ضربۃ بسیف او رمیۃ بسہم او طعنۃ برمح۔ فرمایا، اج توں خالد نوں کمزور سمجھ کے آ گئیں، میں تاں تینوں تلاش کردیاں کردیاں پورا جسم برباد کروا چھڈیا۔ میرے جسم تے اک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہووے۔ اودوں توں ویکھ کے نہ آئی، اودوں میری طاقت ویکھ کے نہ آئی تے اج کمزور سمجھ کے آ گئی۔ آپ نے فرمایا، میں تینوں لکھاں دے لشکراں وچ تلاش کیتا، اودوں تے نظر کوئی نہ آئی، اج توں آ گئی۔ وہا انا اموت علی فراشی حتف انفی کما یموت البعیر۔ آپ فرمایا، ہن خالد بستر تے مر جائے گا، جویں اٹھ اپنے کلے تے بدھیا مر جاندا۔ ہائے، او دن موت آندی جدوں میں 40,000 دے لشکر وچ 10 بندے کڈھ کے لے گئے سی، اودوں موت آندی نا، اودوں کیوں نہ آئی؟ آپ جاندے جاندے وی افسوس کیتا، فرمایا، اج خالد دے سامنے آئی ایں، جدوں میں ڈھونڈدا سی اودوں کیوں نہ آئی؟ اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ نماز، صحابی، کیہڑے صحابی نماز پڑھ رہے سن، حضور نے بلایا بھئی مجمع وچوں۔ انہاں کہیا، حضور میں نماز پڑھ رہیا سی۔ تے فرمایا، تینوں پتہ نہیں اللہ رسول بلاون تے نماز چھوڑ کے آ جاندے؟ کیوں جی؟ 40 سال تک توں نماز دا درس دتیا، ایہہ کیوں نہیں دسیا کہ صحابی نماز پڑھ رہے سن تے حضور نے فرمایا، تینوں پتہ نہیں کہ نماز چھوڑ کے آنا سی؟ تے فیر حضور اوہ صحابی نوں کم بھیجن کہ جا جناب گڑ تے سودا لے آؤ مدینے دے بازار وچوں، تے صحابی جاون تے نال ریٹ چکاون، گڑ اتنیاں دا، سبزی اتنیاں دی، گاجراں اتنیاں دیاں، کدو شریف اتنیاں دا۔ اوہ صحابی پیسے دے کے آون، کعبہ ادھر ہے تے صحابی ادھر جاون تے نال گلاں کر گن دکاندار نال، واپس آون، دو رکعتاں پڑھ چکے سن، فیر اگوں نماز شروع کرن، نماز نہ ٹٹے۔ ایہہ درس توں کیوں نہیں دتا اپنے مقتدیاں نوں؟ کیوں جی؟ 40 سال تک مولویاں دی نماز دے درس ہی نہیں مکدے۔ تے میں آکھاں، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، ایہہ کیوں نہیں دسیا لوکاں نوں؟ ہاں جی، دسو جی، کیہڑے صحابی سن مجمع وچ؟ دسو، جنہاں نوں حضور نے فرمایا، تہانوں پتہ نہیں، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم؟ تسی ایہہ نہیں آیت پڑھی، اللہ رسول بلاون تے آ جاؤ؟ ایتھے علامہ ندیم صاحب، ایتھے گل وی وچ ہور اے۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم۔ اللہ تے رسول، پچھے دوواں دا ذکر اے، صیغہ اگے اک اے، دوواں دا ذکر ہووے تے ضمیر تثنیہ دی لوٹنی۔ عربی قانون دے مطابق ہونا چاہیے تھا، اذا دعواکم، کہ وہ دونوں تمہیں بلائیں تو حاضر ہو جاؤ۔ صیغہ واحد ہے۔ تے رب نے دسیا، میرے حبیب دا بلانا میرا ہی بلانا ہے، کوئی دو گلاں نہیں ہونیاں ایتھے۔ کیوں جی؟ قانون دے مطابق تو دعوا ہونا چاہیے، لیکن ہے کی؟ ایہہ کیوں نہیں درس قرآن دتے مولویاں؟ کیوں جی؟ ایہناں منڈیاں کوئی سانوں چھڈنا اے؟ توبہ، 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 توبہ۔ جیہڑے مامیاں نال وی لڑ پئے، چاچیاں نال وی لڑ پئے، محلے داراں نال وی لڑ پئے، وڈے بھراواں نال، جا لالیا، او توں لالا ضرور ایں، میں کلمہ محمد عربی دا پڑھیا، ہٹ۔ کیوں جی؟ جیہڑے ایس سطح تے بچے آ گئے نیں، اوہناں بچیاں، مولوی خادم چوں چوں نہ کرے گا تے سب توں پہلے تے میری گردن حاضر ہے۔ میں توبہ، توبہ، میں کر ہر ویلے جیہڑا مینوں کہندا نا، میں جی تہاڈے واسطے دعا منگدا، میں کہا اک دعا توں ضرور منگنی۔ کہ کی؟ میں آکھیا دعا منگیں، جس راہ تے چلیا اللہ اگے لے جائے، پچھے نہ ہٹائے۔ میں حضور دعا ضرور منگاں، پچھے دا راہ ہی کوئی نہیں نا جی۔ پچھے دا مطلب کی وے کہ اسی غلط کم کیتے جتنے کیتے نیں۔ تے جدوں صحیح کیتے تے فیر ایہدا معنی وے کہ یا اللہ اپنے حبیب دے صدقے دین تخت اتے آ جائے۔ تیری نگاہ ناز سے دونوں مراد، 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 تیری نگاہ ناز سے دونوں مراد۔